سچے کھبے والے ہو اللہ نے تانوں حکم دتا ہے برائی تو دور رہنا ہے آپ پچھلے ہو اللہ نے تانوں حکم دتا ہے برائی تو دور رہنا ہے اللہ نے کائنات دے ہر بندے نو آکھیا ہے برائی تو دور رہنا ہے پر برائی نو آکھیا ہے حسین تو دور رہنا ہے حسین تو دور رہنا ہے ہن میں ایک گل تے دسنا جنوں رب پاک کر دے وے او دے دل وچ کرسی دا لالچ کتھوں آ سکدا ہے جنوں رب پاک کر دے وے او دے دل وچ اقتدار دا لالچ کتھوں آ سکدا ہے جنوں رب پاک کر دے وے او دے دل دے وچ لالچ کیویں آ سکدے نے میرا عقیدہ میرا ایمان میرا منہج میرا نظریہ میرا اعلان میرا پیغام پلے بن کے لے جا نوٹ کر کے لے جا میرے حسین کل بھی پاک سن میرے حسین اج بھی پاک نے اور قیامت دیاں قیامتاں تک میرا حسین پاک رہے گا جنوں رب پاک کر دے وے او دے دل وچ لالچ آ سکدا بولو چار کتاباں پڑھ لینیاں تے دو تین ورگے رٹ لینے تے پھر بہنا جی حکمرانی لین گئے تے جناب فلاں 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 نا بھائی نام اپنی زباناں نو درست کرو حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے بارے اپنی زباناں ٹھیک کر لو میرے حسین رضی اللہ تعالی عنہ دے بارے جنت او یار گلاں کرنیاں حسین دے بارے تے پھر جنت جان دا سوچنا رب نے سردار ہی جنت دا انہاں نوں بنا چھڑیا ہے جے تو ذرا انہاں تے کرنی ہے پھر جنت کی لین جانا پیر جی اللہ اکبر اللہ اس واسطے بھائی جان بالکل گلاں درست نہیں اپنا موقف درست کر لو میرے حسین دے بارے اپنا نظریہ ٹھیک کر لو میرے حسین دے بارے اپنی اصلاح کر لو سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے متعلق